فدا ہے کیتی سونے صدیق نے جان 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 حشر دہاڑے آپ لہے سی حشر دہاڑے آپ لہے سی رب دے دے احسان فدا ہے کیتی سونے صدیق نے جان فدا ہے کیتی سونے صدیق میرے آقا فرمایا میرے سارے صحابہ دے احسان لہائی وینا صدیق دے احسان اللہ آپ لہے سی حضور دا گھڑا غلام سرکار دا پہلا غلام شیر سنو دیوان دل ہوئے کل صحابہ جکو افضل بنایا کل صحابہ جکو افضل بنایا بعد نبی آدے شان سوایا بعد نبی آدے شان سوایا زندگی سیدے نام لائی میں تانے شان پائی تھی نہ تو پریشان فدا ہے کیتی سونے سے دیکھنے جان فدا ہے کیتی سونے سے دیکھنے جان آقا حکم ارشاد فرمایا مال دی لوڑے دین اسلام کو سارے صحابہ گھرو گئے اپنی وساطت دے مطابق مال چاہ کے آئے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گھر دا ادھا مال چاہ کے حضور دی بارگاہ گھن گئے صدیق سونے کو تھوڑی دیر تھی گئی میرے کریم فرمایا اے سیدنا صدیق اکبر دیر نال آئے دیر کی دیوی ہرگز سونا سارا مال چاہ کی دوی تھواری بارگاہ گھن آیا اللہ اللہ کیے میں کندھا دے ہاتھ مری دریا مت کوئی سوئی کھڑی ہوئے مت وہ بھی نبی دے قدموں تو رہنا بنے وہ بھی سرکار دے قدموں دے گھول چھوڑا شیر سنا دیوان ڈالا ہوئے ہاتھ دیوار آتے سنا صدیق مارے ہاتھ دیوار آتے سنا صدیق مارے راوے گھر نہ سوئی وہاں کیتا پیارے راوے گھر نہ سوئی شان خدا تو مل گئی ہے سچے سیدے جا مل گئی ہے تینوں کیوں ارمان فدا ہے گیتے سونے سے دیکھنے جان فدا ہے گیتے سونے سے دیکھنے جان فدا ہے گیتے سونے سے دیکھنے جان سبحان اللہ حجاج کرام بیٹھے اللہ ہر کے کو مکہ اور مدینہ شریف دی بعد اب حاضری نصیب فرماوے 1650 میٹر بلند پہاڑ دی چوٹی تے لوگ زیارت تے میں نے مدکائی شو دے حضرت باس حال آئی تھاؤں سلام تھی گیا پہاڑی تے نہیں جڑا تھی نہ مطلب ٹھائے پون قربان نمجھا صدیق تیری شام ہون تا لستے بن گیا ہون تا پوڑیاں ہن ہون تا بڑیاں سہولتاں ہن صدیق جنا حضور کو جا کے گیا رات دا سفر پوڑیاں کونا نستے کونا مگر صدیق سونا رہنے رکا زہرہ دے بابا کو توڑ گھر گئی ہے شیر سنا دیوان دل ہوئے سونے آقا دا جو ساتھی رہاڑے سونے آقا دا جو ساتھی رہاڑے او پھرا ماتے پھر توڑ گیا او پھرا ماتے پھر توڑ گیا سونے صدیق نے جان فدا ہے کہتے سونے صدیق نے جان قربان بناؤں وقت کنو تو سبحان اللہ اصحاب نے شادی اندر تذکر کر باندھے فلانے ملک دی شادی ان گزری فلانے خان دی شادی ان گزری شادی تا حضور دی سنت ولیمہ حضور دی سنت مگر نیندرہ کی تھائی نہیں پڑھا نراز سی گئے یہ آج سے بیٹھے ساری برادری دی بھی جون 1500 دے کانٹ کر لیتے نے شادی دا نام آبے غریب شو دے چھرکیاں نکلان لگ میں نہیں آگے آسا ان شادیاں اگاڑیاں دے راک دی میں چنگے نیندرہ جو چنگے شہر شادی کرنے کاشے دے اگیڑا سی
ماں کے اگاڑیاں نہ کھا تو خوشی کرنی ہے تو اپنی جان دبارے بنا کو تو اوکھا نہ کر ٹکر کھا کے بندہ نکل دے کاپی والا متھے چھا تھی روٹی اندر نہیں ویندی جڑے 1500 دا نہ دے تو اللہ ہر کہیں کو بخت لاوے جنی 700-800 دی ہاڑی ہے یوں غریب کو 5-7 شادیاں کٹھیاں لاگ ونجن وہ کو تو خیر آوے سی اللہ بخت لاوے تے غریباں کو نال رلائی ودا رہے راسی گئے سارے کوئی رواج آج سے پہلے ساری برادری سے تھا گزار دیں ہر جات ہکا کار ہے لیکن میں اگے بھی ساری برادری سے نیندرا بدھاون لگے رات کٹ تھی میں کہ نیندرا بدھائیں دے تے دیہاڑی بدھا چھوڑو بس ملکاں دی چپ تھی گئی ہے دیہاڑی نہیں بدھائیں تے بھئی ہر سے بدھائی آتے غریب کو تو رلاو نہ نال اللہ بخت لاوی غریب شو دے سکھ دے اگے کو شادی دی کانڈ آوے جاٹ خوش تھی نہ ہوں کانڈ لے والا آوے پہلے کاوڑے کھڑے ہوندے نے مویا بات کوئی کانڈ چاہیے تو سی حضور دی سنت ہے شادی مگر سنت سمجھ کے کرو اللہ بخت لاوے تے نیندرا نہ گھن یا اتنا گھن جتنا غریب آسانی نال ادا کر سکے ہر جاتے قریبی فیملی ہن خاندان ود گئے بندے شو دے بار سر نہیں آندے بندے فوت کیاں دے بار سر نہیں آندے والا شادیاں 5-7 کٹھیاں لگ ونجن تے سال جنے دی چیل نہیں چوی دی شادی طے کرنی ہے شادی کرنے والے کو پتہ ہونے میرا کتنا خرچہ تھی سی بندہ اپنی اوسط دا کام رکھے بڑھڑے آدم جتنی چادر تے اتنا پیر درگیل کے رکھ مگر میں حضور دی شادی سناواں میرے سرکار دی شادی دی کیا بات ہے آج کیوں تے میں فخر کروں میرا جواترہ وزیر اعظم میرا جواترہ وقت دا انسپیکٹر فلانے عہدے دے فائزی قربان نمجنا صدیق تیلی شام کو جوائی نبیان دا سردار ہے جاندہ او جواترہ جاندے صدقے اللہ کے نات جوڑیے قربان بنا ہوں وقت کنو او کیا سہنا منظر ہو سی بنا پاک محمد گھوٹ ہو سی جان گئی صدیق دے گھر ہو سی جان نال عمر عثمان و سر بیا پاک علی حیدر ہو سی غافل بختوں بی بی دے جیدہ پاک محمد ور ہو سی غریبت کیا کو سبحان اللہ قصیدہ مولا علی دی شان دا ایک مشورہ لیونے میرے کریم دا فرمان نے مومن دے منافق دی پہچان کرنی ہوئے علی دا ذکر کرا ہے پتہ لگ ویسی مومن کیڑے تے منافق کیڑے ہوئے عرض میری اس بندے نو